ਧਨਵਾਰ ਦੇਵਾਂ ਮੈਂ ਮਨਵਾਰ ਦੇਵਾਂ। ਸਮਸਾਮ अल्लाह तेरी कबर नूं मुनव्वर फरमाए। और हजरत यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह जिस लगन नाल जिस मुहब्बत नाल पढ़िया कर दे, धनवार देवां मैं मनवार देवां। वो तुहाडा भी दिल करदा है कि कोई ना कि निरा जलेबियां खाण नूं ही दिल करदा है। धनवार देवां मैं मनवार देवां, मदीने दे चन तो मैं चनवार देवां। चन नूं भी करके दुखनवार देवां, चन नूं भी करके दुखनवार देवां। मैं औलाद ते पैना भाईवार देवां, मैं औलाद ते पैना भाईवार देवां। सबे नेमतां वा सफाई वार देवां, मैं औलाद ते पैना भाईवार देवां। हर साल दी तरह इस साल भी जिस ज़ौक़ जिस मुहब्बत और अकीदत दे नाल किताब सुन्नत दे इस पैगाम नूं सिमात फरमान वास्ते इलाका भर तो तुसी हजरात तशरीफ फरमा हो, और हर साल दी तरह जमात दे नौजवान मुबल्लिग और खतीब हज़रत मौलाना कारी मोहम्मद आसफ रब्बानी हफिज़हुल्लाह और इन्हां दे रुफ़क़ा इस बज़म नूं सजाया। मेरी दुआ है अल्लाह इन्हां दी इस कावश कोशिश और मेहनत नूं शर्फ़े कबूलियत अता फरमाए और इस गुलशन नूं ता क़यामे क़यामत आबाद रखे, शाद रखे। मेरे भाइयों, मेरे बरादर, दुनिया दे अंदर इंसान दी मुहब्बत दे मरकज़ और महवर कई हो सकते ने। माँ बाप दी मुहब्बत, अजीज़ व अकारब दी मुहब्बत, भैनां भाइयां दी मुहब्बत, रिश्तेदारां दी मुहब्बत, माल व दौलत और कारोबार दी मुहब्बत, अपने अजीज़ व अकारब दी मुहब्बत। लेकिन एक अहले ईमान दी खूबी होनी चाहिए कि ये सारियां मुहब्बतां एक पासे और मदीने वाले मुस्तफ़ा दी मुहब्बत एक पासे। नबी अलैहिस्सलातु वस्सलाम जो आपनो अल्लाह ने शरफ और एजाज अता फरमाया, ओदा प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी दा हक बनदा है कि हर शै नालों बढ़ के अल्लाह नाल प्यार मुहब्बत और अल्लाह दे रसूल अलैहिस्सलातु वस्सलाम नाल मुहब्बत। कुरान ने सानू पाबंद फरमाया। जरा कुरान पाक दे अल्फाज ते गौर फरमाया जे अल्लाह दा कुरान इस बात दा ऐलान फरमा रहा है। अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने, कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह। यदि आवाज ठीक करो जी, खोलो भी आवाज। कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम।
اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کرنا چاہندے ہو، اللہ نال پیار پانا چاہندے ہو، اللہ دے مقرب بندے بننا چاہندے ہو، یا اللہ وہ دے واسطے کیڑا رستہ ہے؟ اساں لوگاں نو دیکھیا، لوگاں نے علیحدہ علیحدہ رستے بنائے، کوئی جناب کھوچ لتا لمکا کے بیٹھا چلا کشی کردہ پیا، آندہ اس رستے تے اس بہانے میں اللہ دے قریب ہو جاواں گا۔ ایک بندہ جناب وہ قبرستان وچ بہ کے چلا کشی کردہ پیا، وہ سمجھدا میں ایس بہانے تے ایس طریقے نال اللہ ذوالجلال دا مقرب بن جاواں گا۔ عرشاں والے یا ربا انہاں سارے رستیاں چوں کیڑا رستہ ہے جڑے رستے تے چلیے تے تیرا قرب نصیب ہو جائے گا؟ عرشاں تو آواز ہوندی ہے میرے بندو آؤ میں تو انو شارٹ کٹ رستہ دساں، اور وہ شارٹ کٹ رستہ کی ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے ان کنتم تحبون اللہ، کہہ دیو ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں، آج چھیتی جان چھٹنی، اجے ببر شیر پچھے بڑے بڑے بیٹھے نے، تے انشاءاللہ فجر دی اذان بھی ایتھے ہی ہوئے گی تے جماعت بھی ایتھے ہی ہوئے گی۔ میری واری آؤندی ہے تے تسی سپیکر نو پتہ نہیں کی کر دیندے ہو، آواز ذرا کھولو ٹھیک کرو، توجہ فرمایا جے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان کنتم تحبون اللہ، اگر اللہ نال پیار پانا چاہندے ہو، اللہ دا قرب حاصل کرنا چاہندے ہو، فتابعونی، میں محمد دے تابعدار بن جاؤ، یحببکم اللہ، پیارے پیغمبر علیہ السلام آپ دا تابعدار بن جاؤ، آپ دا حبدار بن جاؤ، پیارے پیغمبر علیہ السلام دا وفادار بن جاؤ، اور جڑے وفادار بن گیا آخرت نو تے جو لبنا ہے لبنا ہی لبنا۔ اللہ ذوالجلال والاکرام دنیا دے اندر عزتاں عظمتاں نال مالا مال فرما دیں گے، اور آذرا نبی دی غلامی اختیار کر، ہاتھ نبی دے پڑائی جنہیں ناتھ اپنی، ہاتھ نبی دے پھڑائی جن ناتھ اپنی، چھڑی ساتھ اپنی تے گل کات اپنی، بس پیچھے پیچھے چلنا، بس پیچھے پیچھے چلنا، وہار ہو گیا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، او پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ، کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ، پڑھ کے کلمہ تے عزتاں اجیاں پامدہ، جبرائیل او دی شکل دا او تار ہو گیا، جبرائیل او دی شکل دا او تار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، اور ایک بی بی مکے دے اندر کلمہ بولیا، ایک بی بی مکے دے اندر کلمہ بولیا، آئیاں سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا، بدن اونٹا نال بن کے، بدن اونٹا نال بن کے دو چار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، او پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا
حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر تے اللہ دے قرآن دا ایک اور مقام نازل ہو رہا تے سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرمان دے نے قل ان کان آباؤکم ان کان آباؤکم، قرآن تے تہاڈی اللہ دے فضل نال غذا ہے۔ انسانی جسم دیاں دو ضرورتاں نے، روح دی ضرورت ہے اللہ دا قرآن، روح دی ضرورت ہے نبی پاک دی حدیث، آپ دی سنت، آپ دا فرمان، وہ تانوں علماء کرام پیش کر رہے نے۔ تے جسم دی غذا ہے جلیبیاں، کیوں جی؟ جسم دی غذا ہے جلیبیاں تے نال آلو والے نان، ہاں تے او ماشاءاللہ تو انو آصف ربانی پیش کر رہے ہیں۔ اللہ انہاں دی انتظامیہ نو، انہاں دے احباب نو، انہاں دے معاونین نو اللہ اور زیادہ توفیق عطا فرمائے۔ تسی اوندے رہو تے آلو والے نان کھاندے رہو، اوندے رہو تے جلیبیاں کھاندے رہو، منہ میٹھا کردے رہو۔ دھیان رکھیا جے اج کل شوگر دا بھی بڑا رواج ہے، توجہ فرمایا جے ذرا۔ اللہ ذوالجلال فرمان دے نے قل ان کان آباؤکم ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ ان قرآن دی اس آیا مبارکہ دے ایک ایک حرف تے ایک ایک لفظ دے غور کرے آدھے۔ اللہ فرمان دے نے ان کان آباؤکم، اگر تواڈے باپ، و ابناؤکم تے تواڈے بیٹے، و اخوانکم تے تواڈے بھائی، و ازواجکم تے تواڈیاں بیویاں، و عشیرتکم تواڈی قوم تے تواڈا قبیلہ، وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا، او مال جڑے تسی کماندے ہو، وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا، او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو، وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا، او تواڈے محلات جڑے تواڈے پسندیدہ نے، احب الیکم من اللہ ورسولہ، اگر یہ ساریاں چیزاں تو انو اللہ تے او دے رسول نالوں بہتیاں پیاریاں لگ دیاں نے، اللہ رسول نالوں بہتیاں چنگیاں لگ دیاں نے، فتربصوا، پھر تسی انتظار کرو، حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اور میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام دے ہوبداراں، آپ دے جانثاراں، میرے پیغمبر علیہ السلام دے تابعداراں، واقعتاً اپنے عمل تو ثابت کر کے دکھایا۔ انہاں نو کائنات دی ہر شے نالوں ود کے اگر محبت تے مدینے والی سرکار نال محبت صلی اللہ علیہ وسلم، کائنات دی ہر شے نالوں ود کے محبت یا مدینے نالے یا مدینے والی سرکار نالے۔ گل سنو میری، خیر ہے اللہ تو انو سلامت رکھے، لیکن توحید دا نعرہ جاندے جاندے
آندے نے اخیر چنگی ہونی چاہیے. توحید دا نعرہ جاندے جاندے اینا کو اچھی لا دیو بھی تہاڈی آواز فروز والے دے لاگے لاگے پہنچ جائے. ہاں توحید دا نعرہ یا تے ماشاءاللہ بڑے سکون نال آرام نال بیٹھے ہو تے سکون نال بیٹھے رہو تے جے لاؤ تے او کی آندے نے پیڑا رون نالو پیڑا رون نالو چوب چنگی. اس واسطے بس میں سمجھنا سبحان اللہ الحمدللہ اپنی زباناں نو اللہ دے ذکر نال تر رکھو. اے بڑی وڈی گل ہے اور قیامت دے دن اللہ ذل جلال والی کرام عزتاں عظمتاں نال مالا مال فرما دیں گے. مصطفیٰ دے غلاماں تے صحابہ نے عمل تو ثابت کیتا ہے اور اج نبی دے غلام بھی دس رہے نے یا مکے نال پیار یا مدینے والے نال پیار ہے یا مدینے نال پیار. سبحان اللہ سبحان اللہ تانوں ساریاں نو علماء سمیت مکے لے جائے تے کٹھے ہی ساریاں نو مدینے لے جائے. ایک اللہ والے نے نا بڑے اپنے عقیدت دا اظہار کردا ہے تے آندا ہے چلی اس دیس نو اے ساربانا چلی اس دیس نو اے ساربانا جتھے کیتا حبیب اللہ ٹھکانا چلی اس دیس نو اے ساربانا جتھے کیتا حبیب اللہ ٹھکانا چلا اشتر ہواں قربان تیری چلا اشتر ہواں قربان تیری تیرے راواں تو کولی جان میری اور غبار اس رادی میں سرما بناواں غبار اس رادی میں سرما بناواں غبار کدی تو انو اللہ مکے تے مدینے دی حاضری نصیب فرما دے. اچھا 5000 نال تے مکے نہیں جایا جاندہ. چلی اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے چلی اس دیس نو اے ساربانا جتھے کیتا حبیب اللہ ٹھکانا. نصیباں والے تے پاگاں والے جا کے ویندے نے نا کہ او حجرہ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی دے حجرہ مبارک دے اندر نا انج کر کے قبر پاک میرے مصطفیٰ دیئے جتھے آقا علیہ الصلوۃ والسلام دے کندھے مبارک نے انہاں دے سامنے سر صدیق دا اور جتھے صدیق دے کندھے نے اوتھے سر جناب فاروق اعظم دا ہے. کیسی رب نے ترتیب لا دیتی ہے قیامت تک اللہ ذل جلال نے انہاں نو کٹھیاں ہی سلا دیتے ہیں. تو پروانیوں قرآن دیو حضور علیہ السلام دے غلامہ نے اس انداز نال محبت عقیدت دا اظہار فرمایا. آمینہ دے لال علیہ السلام میدان دے اندر تشریف فرما. احد دا میدان تھوڑی دیر واسطے شیطان نے بدبختی پھیلائے کہنے لگا لوگو محمد علیہ السلام نو نعوذ باللہ شہید کر دیتا گیا. میرے پاک پیغمبر علیہ السلام دی شہادت دی خبر عام کر دیتی گئے. اللہ اللہ صحابہ پریشان نے. کئی صحابہ نے اپنی تلواراں سٹ دیتیاں. آقا نہیں رہتے لڑنا کی دے واسطے وے آقا نہیں رہتے جنگاں کا دے واسطے نے آقا نہیں رہتے قربانیاں کا دے واسطے نے. کچھ صحابہ اٹھے انہاں آکھیا یار کیویں دیاں گلاں کر دے ہو پیا. جس
دین تو مصطفیٰ قربان ہو گیا، آؤ اس دین تو اسی بھی قربان ہو جائیے۔ کائنات دے امام علیہ السلام آپ دی ذات گرامی دے بارے خبراں پھیلیاں، مدینہ پاک تک بھی تلاواں گئیاں، ایک بی بی نو پتہ لگا ایمان دی گل تے حرارت ایمان دی گل، اے اللہ والی آ رہی ہے، ارادہ کیے میں محمد کریم دا بدلہ لے کے واپس آواں گے۔ اور یار آج تیرے میرے دل اندر شاید وہ محبت پیار نہ ہووے، اور نہ مردان دی گل تے مردان دی رہ گئے، اور نہ عورتاں دے دل وچ اللہ نے مصطفیٰ دی محبت کٹ کٹ کے بھر چھڑی ہے۔ آ رہی ہے پیارے پیغمبر علیہ السلام دیاں خبراں وصول کرن واسطے، دشمن کولوں بدلہ لین واسطے آ رہی ہے، نال سوال کر دی آ رہی ہے، آندی ہے لوگوں مینوں آمینہ دے لال دے بارے دسو مصطفیٰ دا کی حال ہے۔ لاہوریو دسن والیاں دسیا، اور آکھیا بی بی آقا تے بالکل سلامت نے، تیرے ابو شہید ہو گیا نے۔ کہن لگی میں اپنے ابو دا نہیں پوچھ دی، میں تے فاطمہ دے ابو دا پوچھنی ہوں بھئی، میں نو دسو مصطفیٰ دا کی حال ہے۔ چند قدم اگے گئے، دسن والیاں دسیا بی بی تیرے ویر شہید ہو گیا نے، آمینہ دے لال تے بالکل سلامت نے۔ چند قدم اگے گئے، دسن والیاں دسیا بی بی تیرے بیٹے شہید ہو گیا نے، آمینہ دے لال علیہ السلام تے زندہ سلامت نے۔ قسمتاں والے نصیباں والے اینج مجمع چیر دی ایک خاتون جا رہی ہے، سامنے کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے، آقا دے چہرہ پر انوار تے نظراں دوڑائیاں، حضور دا چہرہ پاک تکیا تے آندیے کل مصیبت بعدک جلالو۔ محبوب بیٹیاں دی شہادت دا پتہ لگا، خامن دی شہادت دا پتہ لگا، باپ دی شہادت دا پتہ لگا، ویران دی شہادت دا پتہ لگا۔ اے اللہ دے پیارے نبی جی، اے سارے دکھ تے سارے صدمے اپنی جگہ اہمیت دے حامل نے، پر محبوب تو چہرہ تک لیا تے سارے دکھی دور ہو گیا نے، تو آڈا چہرہ تکیا تے سارے غم دور ہو گیا نے، غم غلط ہو گیا نے۔ آ رہی ہے اللہ والی خبر شہادت پاک نبی دی، تے سنیا جس دم مائی حلق بن پٹکا ہاتھ ڈنگوری، بدلا لین سی آئی، کسے کے آمائی بچڑے تیرے، کسے کے آمائی بچڑے تیرے، تے اونا شہادت پائی، کہن لگی الحمدللہ، سبحان اللہ، کہن لگی الحمدللہ، اے ہویا فضل الہی، او کیسی کڑی مبارک ہے سی، او کیسی کڑی مبارک ہے سی، میں جس دے اندر جائے اللہ دیتے تے میں چاہ پالے، اللہ دیتے تے میں چاہ پالے، آج کام نبی دے آئے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، شیر ربانی حضرت مولانا حنیف صاحب ربانی۔
کائنات دے امام علیہ السلام یار گل محبت دیئے میں ایتھے ایک بڑی معذرت نہ عرض کرنا چاہنا دعویٰ تیرا بھی ہے نبی پاک نال محبت دا دعویٰ میرا بھی ہے مصطفیٰ علیہ السلام نال محبت دا لیکن تھوڑا جہا میں بھی تے تسی بھی اپنے گریبان دے اندر چانکنا ہے جے سانو نبی پاک نال محبت ہے پھر ساڈا لباس نبی جیسا کیوں نہیں یہ نبی پاک نال محبت ہے ساڈی حجامت مصطفیٰ جیسی کیوں نہیں یہ نبی پاک نال محبت ہے پھر آمنہ دے لال علیہ السلام جیسا لباس کیوں نہیں یہ نبی پاک نال محبت ہے ساڈا کاروبار مصطفیٰ جیسا کیوں نہیں آقا نال محبت ہے ساڈی تجارت تے لین دین مصطفیٰ جیسے کیوں نہیں حق بند ہے جے آمنہ دے لال دی محبت دا دعویٰ کرنا پھر ہونا اے چاہیے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان پیمبر ہو ادھر گردن جھکائی ہو ایمان ایدہ ناؤ میں دعا کریا کر اللہ انجدہ سانو ایمان نصیب فرما دے نصیباں والے قسمتاں والے جنہاں نے نبی دی محبت دے اندر مال جان لٹا دیتے اور محبت کی دا نام ہے ایک دن سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دو میں پیو پتر بیٹھے نے پرانیاں گلاں چھڑ پئیاں تے بیٹا کہنے لگا ابا جی احد دے موقع تے نا کئی دفعہ تسی میری تلوار دی زد وچ آئے میں کافراں والوں سا تسی نبی پاک دیاں فوجاں والوں سو تے ابا جی کئی دفعہ میری تلوار دی زد وچ تسی آئے تے میں پیو سمجھ کے چھڑ دیندا رہا میرے ابا جی ہن بندہ سوچدا ہی ہے نا بھی چل یار منڈا اتنا پیار کردا پیا اتنی محبت کردا پیا تے اتنا اظہار کردا پیا تے چلو بچے دی حوصلہ افزائی واسطے کچھ چار لفظ بندہ چنگے کہہ دے وے ابو بکر بھی یہ کہہ سکتے سن آہو پتر تو بھی تلوار تھلے کئی دفعہ آیا میں تینوں منڈا سمجھ کے پتر سمجھ کے اپنا بیٹا سمجھ کے چھڑ دیندا رہا نا صداقت ایویں نہیں ملدی اے منظر اکھاں دے سامنے گھوم جاندے نے تاریخ پڑھو سیرت پڑھو اور اے مرتبے تے شان ایویں مل گیا نے حضور جدو واپس تشریف لے آ رہے سن نا معراج تو تے تانوں پتہ ہے گل بڑی وڈی ہے کتھے مکہ کتھے بیت المقدس تے کتھے سات آسمان تے کتھے سدرۃ المنتہا کوئی 3500 سال دا سفر بندا ہے تے رب العالمین اپنے مصطفیٰ نو لے گیا کنے سال ہے وہ کنے سال ہے بھابیاں دے تے سارے بندے ہی شیخ الحدیث ہوندے نے تسی ڈھلے ڈھلے اللہ ذوالجلال لے گئے اپنے مصطفیٰ نو لیلن سالاں دی گل نہیں مہینیاں دی گل نہیں راتاں تے دناں دی گل نہیں اسرا بعبدہ اسرا بعبدہ لیلن رات بھی ساری نہیں رات دے کچھ حصے دے اندر سوتے رہن صدیق فاروق ہوری سوتے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے تساں اجے چپ کرنی سوتے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے اقصا دے وچ نشان کئی اقصا دے وچ نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی
اقصا دے وچ نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی اکھاں چک چک ویندے نی سارے نبی اوے اکھاں چک محبوب سونیو اکھاں چک چک ویندے نی سارے نبی دو کو رکھتاں پڑھا جا چپ کر کے اور آمینہ دے لال علیہ السلام تشریف لے آ رہے نے راجنا نبی علیہ السلام جناب جبریل امین نو فرما دے نے جبریل جی آقا فرمایا گل بڑی وڈی ہے کتھے مکہ کتھے بیت المقدس کتھے سدرۃ المنتہا 7 آسمان تے جبریل ایڈی وڈی گل ہے تے میں جدو جا کے آکھاں گا میں 7 آسماناں دی سیر کر آیا جنت ویکھ آیا تے منے گا کون گل تے بڑی وڈی ہے ہن گل نوٹ کرن والی جے منے گا کون تے نوریاں دے سردار جبریل امین کہہ رہے نے ملائکہ دے سردار جبریل امین کہہ رہے نے کی سونیو اور کوئی منے نہ منے ابو بکر تے منے گا ایویں نہیں ہے عظمتاں ایویں نہیں مل دیاں سونے اور کوئی منے نہ منے ابو بکر تے منے گا نا اے دونوں باپ بیٹا بیٹھے نے بیٹا کہن لگا ابا جی کئی دفعہ میری تلوار دی زد وچ آئے میں چھڑ دیندا رہیا معاف کر دیندا رہیا باپ سمجھ کے تے ہن اے نہیں آکھیا پتر میں بھی کئی دفعہ تینوں چھڈیا فرماندے نے مینوں اللہ دی قسم ہے اگر تو ایک دفعہ بھی کتے میری تلوار دے تھلے آ جاندا میں تینوں پتر سمجھ کے معاف نہ کردا نبی دا دشمن سمجھ کے میں تیری گردن اڑا دیندا محبت ایدا نام ہے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اور کائنات گل مکائیے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے اعلان فرما دیتا ہے جنگ تبوک دی یہ سفر بڑا لمبا دشمن بڑا طاقتور ہے تیاری کر لو کھجوراں پکیاں نے باغ پکے نے تے قربان جاواں صحابہ نے سی نہیں کی تھی تیاری ہو گئی نبی علیہ السلام مسجد دے اندر تشریف لیا خطبہ ارشاد فرمایا آپ فرما دے نے چندہ لے آؤ انہوں نے یہ بھی نہیں آکھیا کہ جناب باغ پکے نے پھل تے توڑن نہیں دین ڈے تے جڑے کو 4 ٹکے جیب وچ نے ہنوں بھی کڈھان لگ پئے یہ بھی نہیں آکھیا صحابہ تیار نے پھر اپنا اپنا حصہ آمینہ دے لال علیہ السلام دی خدمت دے اندر پیش کر رہے نے آقا دی محبت تو سب کچھ لٹا رہے نے ادھروں ایک اللہ والی آئی آکے عرض کر دیے اللہ دے پیارے نبی جی کسے کھجوراں لے آندیاں کسے چھوارے لے آندے کسے تیر و تفنگ لے آندے میرے کول ہور شے کوئی نہیں آ میرا معصوم بچہ قبول فرما لو آپ فرمان دے نے بی بی اسی جنگ کرانگے کہ انہوں سنبھالانگے آندھیے تے منوں بھی پتہ لڑن جوگا نہیں تلوار اٹھان جوگا نہیں آقا اپنے غلاماں دی ڈیوٹی لگا دینا جدو دشمناں دے تیر آ رہے ہوں میرے بیٹے نو سامنے کر دیا دے تیر اے دے جسم وچ لگن اے شہید ہو جائے تے اللہ منو شہیدان دی ماما دی صف وچوں کھڑے ہم فرما دے آمینہ دے لال علیہ السلام دی محبتوں قربان کر رہی ہے فرمان دے نے جنگ تبوک تیاری کی تھی جنگ تبوک تیاری کی تھی رب دے رسول الہی ایک مائدہ ایک کوئی بیٹا او خدمت وچ لے آئی خدمت اندر حاضر ہو کے ادب و عرض سنایا اے جمال خزانہ میرا میں چولی تیری پایا
نبی کے آرک خدمت اندر بی بی نبی کے آرک خدمت اندر تے نہ کر ایڈ دلیری مائی کے آبس کافی ہے منو حب رسولہ تیری مال جان بچے کاروبار وطن خاندان تے برادری ہر شے محبت مصطفیٰ تو قربان کر دیتی میرے بھائیو ایمان دا تقاضا بھی ایک ہوئی ہے آئیے حضور علیہ السلام نال محبت کریے اور او دا حق ادا کریے پھر انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ عزتاں عظمتاں نال مالا مال فرمان گے یہ ان تسی سنان دے ہی رہندے ماشاءاللہ تانوار دیواں میں منوار دیواں بلال تو بس تانوار دیواں میں منوار دیواں سمسام اللہ تیری قبر نو منور فرمائے اور حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ جس لگن نال جس محبت نال پڑھیا کر دے تانوار دیواں میں منوار دیواں وہ تو اڈا بھی دل کردا ہے کہ کوئی نہ کہ نیرا جلیبیاں کھان نو ہی دل کردا ہے تانوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں چن نو وی کر کے دکھانوار دیواں چن نو وی کر کے دکھانوار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں سبے نعمتاں وا صفائی وار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں اور گالی مکاتی میں سردار جگ دے تو جگوار دیواں میں سردار جگ دے تو اے جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں